بسم اللہ الرحمن الرحیم۔ نعمت کدے دے ویورز، جی آیاں نوں تے السلام علیکم۔ ناظرین، جیسا کہ تسی جاندے ہو کہ رمضان کریم دے سلسلے وچ اسی گھٹ ٹائم which بنن والیاں جیہڑیاں نا اچھیاں مزیدار ریسیپیز لے کے آ رہے ہاں۔ اج میں تہاڈے لئی چکن فرائز دی ترکیب لے کے آئی ہاں، جیہڑی اک بہت زیادہ تھوڑے ٹائم which, 7 توں 8-10 منٹ وچ تیار ہو جاندے نیں تے رمضان دے وچ نا بہت مزیدار لگدے نیں افطاری دے ٹائم۔ ایہدے لئی میں اک چکن بریسٹ لے لئی اے، اوہنوں اچھی طرح دھو کے، صاف کر کے ایہنوں اسی باریک سلائسز وچ کٹ لاں گے۔ چپس دی طرح دے جیہڑے آ نا لمبے لمبے پیسز وچ کٹ لواں گے۔ کٹ کے اسی فیر ایہنوں میرینیٹ کراں گے تے رمضان لئی بہت اچھی جیہڑی نا افطاری تیار کراں گے۔ ایہہ ریسیپی تسی بناؤ گے تے یقیناً تہاڈے جیہڑے آ نا سارے گھر والے جیہڑے نا روزے دار بہت زیادہ خوش ہون گے۔ جھٹ پٹ بنن والی ریسیپی اے تے ایہدی ترکیب میں تہاڈے لئی اج لے کے آئی ہاں۔ ایہہ بہت زیادہ آسانی نال تے بہت اچھے طریقے نال بن جاندی اے تے بہت زیادہ مزیدار ہوندے آ۔ جدوں تسی ایہہ ریسیپی بناؤ گے تے تہانوں نا بہت زیادہ انجوائے کرو گے۔ اگر میری ریسیپی تہانوں پسند آئے تے لائک، شیئر تے سبسکرائب کرو۔ چکن نوں اسی اک باؤل وچ پا لیا، اوہدے وچ 2 ٹیبل سپون اسی جیہڑے آ نا سرکے دے پاواں گے ایہنوں میرینیٹ کرن لئی۔ 1 جیہڑا ٹیبل سپون اے اوہ چکن پاؤڈر دا پا لیا، اوہ ذرا کو نا مصالحے نوں انہینس کردا آ۔ 1 چمچ کالیاں مرچاں دا، نمک پا لواں گے ایہدے وچ۔ 1 چمچ جیہڑا اے نا تکے مصالحے دا پا لواں گے۔ 1 چمچ کٹیاں ہوئیاں لال مرچاں دا پا لواں گے تے تھوڑا جیہا نا 2 ٹیبل سپون جیہڑے اسی ایہدے وچ کارن فلور پا لواں گے، یا کارن فلور دی جگہ تسی میدہ پا سکدے ہو۔ 2 ٹیبل سپون جیہڑے آ نا سویا ساس دے پا لئے نیں تے ادھی پیالی اسی دہی وچ پا کے گوشت نوں اچھی طرح میرینیٹ کر لواں گے۔ اچھی طرح مکس کرن توں بعد جیہڑا اے نا اسی ایہنوں میرینیشن لئی رکھ دیواں گے۔ 2 ٹیبل سپون دے برابر نا ایہدے وچ میں ادرک لہسن دا پیسٹ پایا اے۔ ادرک لہسن تہانوں پتہ اے کہ فرائی چیزاں دے وچ بہت زیادہ ٹیسٹ پیدا کردا اے تے ویسے وی انسانی صحت لئی وی بہت اچھا ہوندا ادرک تے لہسن۔ ایہنوں میرینیٹ کرن توں بعد اسی ایہنوں تقریباً 1-2 گھنٹے لئی چھڈ دیواں گے۔ جنا زیادہ ٹائم تسی میرینیشن لئی لاؤ گے، اونا زیادہ نا اچھا تہانوں رزلٹ ملے گا۔ گوشت نوں اچھی طرح اجزا دے نال مکس کر کے ایہنوں ڈھک دیواں گے۔ ڈھک کے اسی ایہنوں نا 2-3 گھنٹے لئی جیہڑا نا میرینیشن لئی لا دیواں گے۔ تقریباً 3 گھنٹے توں بعد جیہڑا اے نا میرا گوشت جیہڑا نا میرینیشن اس طرح دی تیار ہو گئی اے۔ گوشت بہت اچھی طرح میرینیٹ ہو چکیا اے۔ اسی ہن ایہنوں اک چھانی دے وچ نا جیہڑا اے نا ایہنوں کڈھ لواں گے، تاکہ ایہدے وچوں فالتو پانی جیہڑا دہی دا تے گوشت دا تے باقی اجزا جیہڑے آ اوہناں نے پانی چھڈیا اے، اوہنوں کڈھ دئیے۔ گوشت نوں اسی اک واری بالکل جالی دے وچ پا کے تے چھان لواں گے، تاکہ ایہدے وچوں ایکسٹرا جیہڑا اے نا نمی آ اوہ نکل جائے۔ ایہدے نال سانوں نا فرائنگ وچ آسانی ہوئے گی تے اسی بہت اچھے جیہے نا چکن فرائز تیار کر لواں گے۔ گوشت نوں اچھی طرح چھانن توں بعد اسی ایہنوں، تسی نا کوشش کرنی اے کہ ایہدی نمی جیہڑی اے نا تقریباً جیہڑی اے اچھی طرح سک جاوے گوشت۔ اس توں بعد اسی 1 کپ جیہڑا نا میدے دا لاں گے، 1 کپ ہی ویسن دا لاں گے۔ ایہناں نوں اچھی طرح مکس کراں گے۔ ایہدے وچ چاٹ مصالحہ یا تکہ مصالحہ، کالی مرچ، نمک، جیہڑی اجزا تسی چاہو ایہدے فلیور نوں بناؤن لئی، کٹیاں ہوئیاں لال مرچاں، نمک تے تکہ مصالحہ، باقی جیہڑے مصالحے آپشنل نیں، تسی جیہڑے پاؤنے چاہو ایہدے وچ پا سکدے جے۔ ایہناں ساریاں چیزاں نوں اسی مکس کرن توں بعد جیہڑا میرینیٹڈ گوشت آ، اوہنوں اسی ایہدے وچ نا اچھی طرح کوٹ کر لواں گے۔ ناظرین، میں آسان آسان ریسیپیز تہاڈے لئی لے کے آؤنی آں تاکہ میریاں بچیاں، میریاں بھیناں جیہڑیاں نیں نا، اچھی طرح نال کوکنگ سکھ جان تے زندگی آسان ہو جاندی اے۔ کوکنگ بندے نوں آؤندی ہوئے تے جھٹ پٹ جیہڑا نا ناشتہ، کھانا، افطاری، ہر شے تیار ہو جاندی اے تے سارے لوک ایہنوں زیادہ انجوائے کردے نیں۔ نالے گھر دے بنے ہوئے جیہڑے کھانے ہوندے نیں، اوہناں دی تے کوئی ریس ہی نہیں اے۔ بازار دے کھانے جیہڑے ہوندے نیں، اوہ حفظانِ صحت دے اصولاں دے مطابق نہیں ہوندے۔ گھر دے کھانے جیہڑے ہوندے آ نا، اوہ انسانی صحت دے مطابق ہوندے نیں تے بچت وی ایہدے وچ ہوندی اے۔ گھر وچ بنائی چیز وچ برکت وی ہوندی اے۔ میری کوشش ہوندی اے کہ میں نا تہانوں آسان آسان ریسیپیز جیہڑیاں نا گھٹ ٹائم which بنن والیاں سکھا دیواں۔ تے اج کل تے ویسے وی رمضان اے، اس واسطے جیہڑا اے نا بہت تھوڑا ٹائم ہوندا اے، عبادت وی کرنی ہوندی اے۔ تے عبادت تے ویسے سارا سال ای کرنی ہوندی اے، لیکن رمضان دے وچ چونکہ وقت دی پابندی ہوندی اے سحری افطاری دی، اس واسطے نا تھوڑا ٹائم جیہڑا اے نا اوہدے وچ تھوڑے ٹائم دے وچ چیزاں تیار ہو جان تے بہت آسانی ہو جاندی اے۔ ہن اسیں ایہناں فرائز نوں کھلے تیل وچ نا گولڈن براؤن ہون تک فرائی کر لواں گے۔ تسیں ایہہ ریسیپی بناؤ گے تے بہت زیادہ انجوائے کرو گے۔ اگر تسیں ایہہ ریسیپی بنا کے انجوائے کرو تے مینوں اپنیاں دعاواں وچ یاد رکھیا جے۔ بھیناں بھراواں نال تے اپنے سنگیاں ساتھیاں نال جیہڑیاں نا میری ریسیپی شیئر کریو۔ تہاڈے کمنٹس میری طاقت نیں۔ میں بہت زیادہ موٹیویٹ ہونی آں۔ میرا دل کردا اے کہ میں روز تہاڈے لئی نویاں توں نویاں تے آسان ریسیپیز لے کے آواں، کیونکہ سیانیاں دی کہاوت اے کہ میرا پیغام محبت ہے جہاں تک پہنچے۔ ایہدے نال ساڈیاں نا ایشیا دیاں جیہڑیاں نیں ریسیپیز، اوہ وی شیئر ہوندیاں نیں۔ جداں تہانوں ایہہ ریسیپیز یقیناً بہت زیادہ پسند آئے گی۔ اور جی زبردست قسم دے ساڈے چکن فرائز تیار ہو گئے نیں۔ ہن تسیں ایہنوں دہی دی چٹنی نال، کیچپ نال جیہڑا نا فرائز، آلو دے فرائز نال جیہڑا نا انجوائے کرو افطاری دے ٹائم۔ مینوں ہن اجازت دیو۔ بہت ہی یمیئسٹ قسم دے چکن فرائز تیار ہو گئے نیں۔ اگر تہانوں ریسیپی پسند آئے تے لائک، شیئر تے سبسکرائب ضرور کریا جے۔ مینوں اپنیاں رمضان دیاں رحمتاں تے برکتاں دے وقت وچ مینوں جیہڑا اے نا تسیں اپنیاں دعاواں وچ یاد رکھیا جے۔ اللہ کولوں میری صحت تندرستی دی دعا منگیو تاکہ میں تہاڈے لئی روز بروز جیہڑیاں نیں نویاں توں نویں ریسیپیز لے کے آؤندی رہواں۔ میرا مقصد جیہڑا اے نا پنجاب، پاکستان تے برصغیر دیاں ریسیپیز جیہڑیاں نیں نا، ایہناں نوں پروموٹ کرنا اے۔ تسیں یقیناً اس چیز نوں انجوائے کردے جے۔ اللہ۔